نے طواف کعبہ کر رہے میرے نبی کریم علیہ السلام دے اگے اگے نا ایک پینڈو پہ طواف کرے طواف کر دیا پینڈو ہے تے مسلمان پر انہیں اجے نا سرکار نو ویکھیا نہیں آنا ڈٹھا ہی یار دا عاشق ہے بنا ویکھے سرکار دا کلمہ پڑھ لیا وہ پینڈو ہے مسلمان مگر طواف کعبہ کردہ نا نالے پہ پڑھے طواف کرے تے نالے پڑھے یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو یا کریم دا ورد کر رہے یہ لفظ بڑا مٹھا جائی کریم کریم پتہ کینوں کہندے نے جڑا دے کے لوے نا میں سوکھا جا ترجمہ کر دیتا جڑا دے کے لوے نا انہوں کریم کہندے نے قرآن مجید اللہ نے فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم وہ کریم ہے نا میرے نبی نے فرمایا کریم ابن الکریم ابن الکریم ابن الکریم ابن الکریم پوچھا کملی والے وہ کون ہے حضور نے فرمایا یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم ایک کریمہ دی نسل ہے ایک پینڈو آیا میرے نبی دی بارگاہ چرد کردہ کملی والے قیامت انہوں حساب کنے لینا ہے حضور نے فرمایا اللہ نے وہ مسکران لگ پیا بڑا خوش حضور فرمایا تو حساب تو ڈردہ نہیں کہندہ سونے جے رب نے حساب لینا تے ڈرنا کہا دا حضور فرمایا کیوں کہندہ سونے تیرا رب کریم نہیں حضور فرمایا کریم ہے کہندہ کملی والے جدو کریم کسے تے غالب آ جائے نا اس سزا نہیں دیندہ وہ معاف کر دیندہ ہے تے جی وہ کریم ہے تے میں کیوں ڈرا اللہ دی صفت کریم ہونا اللہ نے منو تو انہوں بھی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا مٹھا مٹھا بولیا کرو کریم بولیا کرو ماپینل کریم بولیا کرو میں اگر لفظ کریم دی بحث تے ٹوڑ گیا تے الحمدللہ دبی بحث ہو جائے کہ میں مڑ واپس آماؤ پینڈو یا کریمو یا کریمو یا کریم پڑھ دائے لبیک اللہم لبیک پڑھنے نسی تے تلبیہ پڑھنے جدو طواف کعبہ کریے جنہ زیارت کی تھی انہوں نے پتا جنہ نہیں کی تھی رب سارے دے نصیبہ چ بار بار کرے نوجوانوں طواف کعبہ کر دیا ہر ایک دی رمض اپنی ہوں دی عشق دیاں رسمات رمضان اپنیاں ذاتی ہوں دیاں ہیں اس زمانے دیاں رسمات رمضان دا پابند نہیں ہوں دا عشق یہ دیاں رسمہ بھی اپنیاں ہوں دیاں تے دیاں رمضان بھی اپنیاں ہوں دیاں ہیں تو چاہے کہ طواف کعبہ کر دیا کوئی یا کریم پڑھ دے کوئی ربنا آتنا فی الدنیا پڑھ دے کوئی کچھ پڑھ دے جندر شریف گجرات دے قریب ہوتے حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ طواف کعبہ کر رہے تو درود شریف پڑھ رہے سن مرید نے عرض کی تھی حضور اللہ دا گھارے تھے اللہ دا ذکر کری دا کو رب رب کرو کو لبیک اللہم لبیک پڑھو تسی درود شریف پڑھ رہے ہو فرمایا چپ کر میں عشق دے ویڑے چ کھلوتا جدو مدینہ طیبہ گئے تھے نبی پاک دے گنبد خضرا تے پہلی نگاہ پئی تے آپ اللہ کرن لگ پہ مریدہ عرض کی تھی جو تھے اللہ اللہ کرنا سی درود پڑھ دے ہوئے تے درود پڑھنا اللہ اللہ کر دے ہو فرمایا آکھیا سی نا عشق دے ویڑے کھڑا تے عشق دا اصول لے وے کہ یاران دے سامنے یاران دی گل کریے یار بڑے راضی ہوندے نے اوتھے او دا یار پہ راضی کردا ساں ایتھے دا یار پہ راضی کرنا عشق دی رمضان تے رسماں اپنیاں ہی ہوندیاں نے میرے شیخ کامل تاجدار چورہ شریف میرے سیدی مرشدی میرے لجپال میرے کریم آقا مولا میرے آقا نعمت میرے سائیں حضور اکثر فرماندے ہوندے سن فرماندے نے جدو میں پہلی بار حج کرن گیا تے ساڑھے نا پاکستانی ایک مائی بھی گئی تے ساڑھے قافلے دے اندر تھی فرماندے نے بڑی بڑیری جی مائی تے جدو طواف کرے نا تے طواف کر کے جدو حجر اسود دے سامنے آوے نا تے اس طرح کر کے چوم کے استلام کر کے نا تے مائی کعبے والویا کیا کہ ربا بخش دے چنگا ہی رہ جائیں گا وہ پھر جدو چکر لگا کے آوے حجر اسود دے سامنے آوے استلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائیں گا پھر آوے تے آکھے وے ربا بخش دے چنگا رہ جائیں گا حجر اسود چومے تے آکھے وے ربا بخش دے چنگا ہی رہ جائیں گا آبے زمزم پیون جاوے تے آکھے ربا میں کنیاں بخش دے چنگا رہ جائے گا آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا کر لیتے سانو کعبے دے سامنے کھلار کے پوچھیا اما ایڈی دوروں نے تینوں اپنے گھر بلائے تے او دے گھر جو کلو کی انہوں ہی دھمکیاں لگائی جانی ہے دیو نہ بخشے تے کر کی لمے گی مائی رون لگ پئی تے رو کے کہنے لگی میں کی کر لینا ہے میں تے رب نو پہ کہنی ہے وے ربا ایتھا ہی بخشے دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹور جانا ہی میں مدینے ٹور جانا ہے اتھے
بیٹھے تے وعدہ کیتا ہی نہ سونے جڑے تیرے بوئے آگے پھر اساں کوئی ہونا والتے نہیں نہ ویکھنا اساں پھر تیرے والی ویکھنا آئے تائیوں بابا بلے شاہ نے فرمایا عشق کردہ سزا اپنی مرضی دے کم نہ رابے خدا نہ قرابے خدا جتھے جاوے جکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا اے بڑا ڈاڈا ہے دیا رسمہ رمضان اپنی ہی ہوندیاں نے اس زمانے دیا رسمہ دا پابندی نہیں ہوندا اے تے نہ کعبہ تے نہ کربلا وے خدا انہیں کام وہی کرنا ہے جو دی مرضی آ جانی ہے طواف پہ کرے پینڈو تے یا کریم پڑے سرکار بھی طواف کعبہ کر رہے اسی جدو نماز پڑھیے تے کی کہنے ہیں منہ طرف کعبہ شریف دے جدو نبی کریم نماز پڑھ دے سن منہ سرکار بھی کعبے والی کر دے سن پر فرق یہ وے اسی کعبے وال ویکھنے یا کعبے دیا تصور کر کے تے اسی نماز پڑھنے کعبے وال منہ کر کے حضور جدو نماز پڑھ دے سن کعبے وال منہ کر کے سنت ایسی جدو سلام پھیر دے سن تے فوراً حضور صحابہ پر رخ کر لیں دے سن کیوں جدو ادھر منہ کر دے سن انہوں فرما دے سن تم ویکھ لے جدو ادھر کر دے سن ہن تسی ویکھ لو ہاں کیونکہ اسی ویکھنے کعبے وال کعبہ ویکھ دے اپنے کعبے وال ہاں حدیث پاک چاہتا قیامت نبی پاک نے فرمایا کعبہ دلہن دی طرح سجایا جائے گا اللہ فرمائے گا کعبہ تو ہن جنت چ جا کعبہ عرض کرے گا یا اللہ جے اجازت دے میں ساری زندگی تیرے ماہی میری زیارت کی تھی آج اجازت دے میں تو میں اپنے کعبے دی زیارت نہ کر کے آؤں اللہ فرمائے گا جا کعبہ دلہن دی طرح سج کے سرکار دی بارگاہ چاہ کے عرض کرے گا کملی والے تسی کیوں پریشان ہو حضور فرمان کے غلام گناہوں بڑے کر کے آئے نے تے کنڈا پنڈا گناہوں دیا چکیاں تے رب بڑے جلال چے آج کی بن سی کعبہ عرض کرے گا تسی نہ فکر کرو آپ محشر دے بازار چے اعلان کرا دیو جنہیں کعبے نو ویکھے نا وہ میرے پردے نہ لٹک جائے میں چلے ہوں جنت سارے نو کھچ کے نال لے جاواں تے نبی کریم فرمان گئے جنہاں نے امیراں تینوں ویکھیا انہاں نو تو لے جائے گا تے جنہاں مسکیناں تینوں نہیں ویکھیا اج انہاں غریباں دا کون بنے گا تے کعبہ آکھے گا کملی والے جنہاں مینوں ویکھیا انہاں نو میں لے جانا جنہاں نے نہیں ویکھیا انہاں نو تسی لے جائے حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو تائیوں بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینے پہلی پوڑی عشق تیرے دی پل صراط ڈیرا لوکی حج مکے نو جان دے تے میں مکھ ویکھا تیرا نبی کریم علیہ السلام بھی طواف کر رہے پینڈو اگے اگے تے حضور پچھے پچھے صحابہ بھی نال طواف کعبہ کر رہے نبی کریم نے ویکھا پینڈو پڑھ دا یا کریمو یا کریمو یا کریم حضور بھی پڑھن لگ پہ یا کریمو یا کریمو یا کریمو امام یافعی رحمت اللہ علیہ لکھ دینے جدو حضور نے نہ پڑھے نا تو پینڈو ہون موڑ موڑ کے سرکار وال ویکھے تو بڑے غصے نہ ویکھے انہیں جدو طواف مکمل کر لے حجر اسود دا بوسہ لین ٹوریا تے یا کریم پڑھ دا جاوے حضور بھی ہو دے پچھے پچھے یا کریم پڑھ دے جا رہے پینڈو موڑ موڑ سرکار وال ویکھے آب زمزم پیون جاوے تے او یا کریم پڑھ دا جاوے حضور بھی پچھے پھر موڑ کے ویکھے جدو سارے ارکان ادا کر لینا تے کعبے دے دیوار نال انج ٹیک لگا کے نہ تے بڑے غصے نال پینڈو حضور وال ویکھی جاوے سید عالم مسکرا کے نہ پینڈو دے ٹورے ٹورے خرامہ خرامہ قریب آئے نبی کریم اپنی عادت مبارکہ مٹھا جا بولے نا حضور تے حضور فرما دے نے میرے وال انج کیوں ویکھنا ہے تیری بولی مٹھی تو صدقے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے نے ککھ سواد نا مصری اندر تے کھنڈاں وی
चख डिठियां इन सारियां चीज़ां नालों गल्लां नबी दियां मिठियां। وہ جدے لہجے دے اندر کوثر تے سلسبیل دا لطف ہوئے انج لگے جو فرشتے اس لہجے چپے بول دے۔ نوجوانوں میرے آقا علیہ السلام مٹھا جا بول کے فرمایا انج کیوں ویکھنا ہے۔ وہ پینڈو نے سیر تو لے کے پیران تک حضور والا انج جھاتی مار کے کہنے لگا لگ دے تجھے شہری ہو تے منو پینڈو سمجھ کے مذاق تے کر دے ہو۔ نبی کریم نے فرمایا میں کدے کیتا ہی نہیں۔ حضور نے کدے کسے نال ایسا مذاق نہیں سے کیتا۔ ہاں جے کدے آپ دا کرنا نا دل کوئی ہنسی مذاق واسطے کوئی ایسا کہ تھوڑی خوش طبی ہو جائے تو مذاق حضور ایسا فرما دے سن جدے جھوٹ نہیں سی ہوندہ۔ وہ مائی بیٹھی نا حضرت عائشہ صدیقہ دے کل مدینہ دی مائی کہنے لگی حضور نے کہو میرے لیے دعا کرو تو نبی پاک مسکرا کے فرما لگے اماں جی کسے مائی جنت چ نہیں جانا، مائی تے چیخا مار کے روئی جاوے میں کی گناہ کیتا جی میں مائی ہو گیا تو میں جنت چ کیوں نہیں جانا جی میں وہ مائی روئی جاوے اماں عائشہ کہنے لگی ہیں یا رسول اللہ مائی کے در رو نہ مائی جاوے تے کی حضور نے فرمایا اماں جی رو نہ ساریاں مائیاں نے جوان ہو کے جنت چ جانا ہے۔ یعنی نبی کریم مذاق فرما دے سن مگر خوش طبی فرمانی مگر ایسے انداز دے اندر حضرت مولا علی المرتضی شیر خدا صحابہ نے بیٹھ کے کھجوراں کھا رہے نا تے سارے کھجوراں کھا کے نا تے گٹھلیاں مولا علی دے سامنے رکھی جاون۔ توجہ ہے گٹھلیاں رکھی جا رہے مولا علی دے سامنے۔ جدو کھجوراں صحابہ نے کھا لیاں تے کہنے لگے لو بھئی ساریاں کھجوراں علی کھا گیا۔ مولا علی فرمان لگے وہ بھی تے ہے نا جڑے گٹکاں سنے ہی کھا گئے نا یعنی انہاں دی محفل وچ خوش طبی انج دی ہوندی سی کسے دا دل بھی نہ دکھے خوش طبی بھی ہو جانی۔ یہ دیتے ایک مکمل حدیث پاک جو عنوان ہے کہ نبی پاک میں لوگاں دینا خوش طبی فرما دے سن، ایک علیحدہ عنوان ہے۔ نبی کریم علیہ السلام مسکرا کے اس پینڈو دے قریب آئے تھے، حضور نے فرمایا میں کدے مذاق کیتا ہی نہیں۔ کہنے لگا جی کیتا نا میں یا کریم پہ پڑھ دا ساں تے تسی بھی یا کریم پڑھ دے سو تو تسی منو مذاق کر رہے سو۔ تو آنو کی لگتا میں پینڈو ہاں تے میں کوئی ایویں شیمن دا پینڈو ہاں۔ نبی کریم نے فرمایا جی تسی کیویں دے پینڈو ہو؟ کہنے لگا ہے میں پینڈو ہاں پر میری شہر جو بڑی واقفیت ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا اچھا جی تسی ہے پینڈ دے ہوتے توڑی شہر کدے نال واقفیت ہے؟ جملہ سنیا جے تڑپ جاؤ گے۔ وہ پینڈو کہنے لگا او جڑا مکہ چلا دا نبی واسد ہے نا میرا بڑا یار ہے۔ یار علاقے دا ایم این اے ایم پی اے کوئی ڈی پی او ڈی سی او یار بن جاوے تے بندہ کہندا مینوں علاقے چ ڈیل کوئی نہیں، علاقے دے سارے ذمہ داران میرے یار نے۔ اوے انہوں کنہ کو مان ہوئے گا جنہوں یہ لگدا ہوئے گا کہ خدا دا یار میرا یار ہے۔ کہنے لگا خدا دا یار ہو جڑا مکہ نبی رہندہ نا میرا بڑا یار ہے۔ حضور علیہ السلام نے فرمایا اچھا وہ جڑا تیرا نبی یار ہے میں جمعہ پلیا مکہ دا درہ منو دا سنا کون ہے تے کیویں دا ہے؟ تو تی ایڈا تکلف نہ فرماؤ سبحان اللہ کہندہ ہے اجے مست نہ ہو جاتے مشروع ہویا اجے تینا لبیاں کو میرا خیال ہے 4 تقریرات لکھ دیتی ہے نا منو وہ میاں محمد بخش صاحب دی زبان چینو کہندے نے پھس گئی جان شکنجے اندر تے جو ویلنے وچ گنا روح آکھے اج رو محمد اج رویں تے مننا مگر میں انشاءاللہ تھوڑے ویلے چ ساری تقریرہ سنا جانی ہے جی۔ نبی کائنات صلی اللہ علیہ وسلم حضور فرماما لگے جڑا تیرا یار ہو کیویں دا ہے؟ ہن پینڈو سوچی پہ گیا کی دساں میں تے ویکھیا ہی نہیں۔ عبداللہ صاحب سوچ کے نہ تے کہنے لگا سچی گالے ویکھیا میں کوئی نہیں، انجی یاری میری بڑی ہے۔ نبی کریم نے فرمایا چل ویکھیا تے نہیں تے سنے
کہنے لگا ہاں سنے ہیں میں یہ سنے کہ جڑا انہوں ویخ لوے نا او دے لبا چو نکل دا لم ارا قبلہو ولا بعدہو مثلہو وہ کہندہ کہ نہ تیرے تو پہلے کو تیرے ورگا آیا نہ تیرے بعد ہی کو تیرے ورگا آوے گا وہ کہندہ جڑا انہوں ویخ لوے نا او دے لبا چو نکل دا کہ ان وجہہو لی وجہ الکذاب جڑا انہوں ویخ لوے نا وہ کہندہ ان وجہہو مبارکن جڑا ویخ لوے نا وہ کہندہ ہے کہ ما رأیتو شیئن احسن من رسول اللہ جڑا انہوں ویخ لوے وہ کہندہ کہ ان الشمس تجری فی وجہ ہی میں ہونے دا سارے دا ترجمہ جے سناواں کونین دے والی نے فرمایا تو سنیا تے ہوئے گا کہتا ہاں سنے ہیں انہوں پینڈو میرے نبی دے حسن سناواں لگا ہے انہیں کیویں سنایا کی سنایا میرے کو تے الفاظ نہیں نا کہ میں ترجمانی کر سکاں اس عرب دے فصاحت دے بلاغت دے تاجدار دی مگر میرا دل کردہ میں لفظ ادھارے لے لما کسے عاشق رسول کو لوں حضرت علامہ مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ فرماتے نے میں دسنا او پینڈو نے میرے نبی دا حسن میرے نبی نو کیویں سنایا آکھو سبحان اللہ تے میں سناواں بھائی آپ فرماتے نے پینڈو کہن لگا کی دسائیوں تے تند موتیاں دیاں لڑیاں او دے دند موتیاں دیاں لڑیاں او دے راما وچ ہورا کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمے دی دھاری دلانو انج کٹ دی جیویں کٹاری جگر دل بندیاں مائی آمینہ دا اے بابل ہے پیاری فاطمہ دا قدیمی شہنشاہ علی گرانا حسین حسن دا لجپال نانا زلیخا سنو جائے بے خلندی کبھی پیچھے نہ یوسف شامی پندی تے سر نگیو آندی بچے مدینے جتھے بس دے میرے عربی نگینے مدینے شہر دے بچ رہن بالا خدا دے عرش دے جا بین والا زندہ باد واہ زندہ باد او دے دند موتیاں دیاں ہیں لڑیاں او دے دند چمبے دیاں ہیں کلیاں تے جدی راواں وچ ہوراں رہن کھلیاں واہ واہ کہنے لگا سونا ایڈا ہی کہ زلیخا یوسف نو جے ویخ لیندی کدی پچھے نہ یوسف شامی دے پیندی زلیخا دل دیتا نا یوسف نو تے سہیلیاں میں نہ مار کے کہنے لگے نہیں ملکہ ہو کے غلام نو دل دیتا ہی میرے بابا جی حضور تاجدار چورا شریف کدے کدے پرید دے ویڑ دی گل کرنی تھے آپ نے فرمانا پترا عشق وچ جدو تک کوئی یار دا مینا نانا مارے انہی دیر تک عشق مکمل ہی نہیں ہوندہ عشق مکمل اس دن ہوندہ جدو کوئی یار دے مینے مارے
سہیلیاں میں نہ مارے نا زلیخا نو آکھیا نہیں تم ملکہ ہو کے غلام نو دل دے بیٹھی تے یار ہوئے نا سونا محبوب ہوئے سونا تے ناز تے آؤں دا نا زلیخا دا تے محبوبی جگ چو سونا سی ناز آیا تے فرما دیا چوپ نہیں تو سا میرا یوسف وجہ ویکھیا ہی نہیں تے کہن لگیاں وکھا دے مفسرین فرما دے نہ بہانہ بنایا سی کہ چلو اونج یوسف نظری نہیں آؤں دا انج تا ویکھاں گیا نا کہن لگیاں وکھا دے زلیخا فرما دیا سیب کھاؤ تے میں یوسف لکے آئی آکے تے حضرت یوسف نے عرض کر دیا نے آدھرہ میری سہیلیاں کنو تے گزریا جس ہونے ہاں جدو یوسف ٹورے تے زلیخا نو خیال ہے یاد رکھے گجرہ والے دو نوجوانوں عشق ہوندہ غیرت والا جڑا بے غیرت ہوئے وہ عشق نہیں ہوندہ عشق غیرت والا ہوندہ عشق ویچ غیرت آندی ہے انی غیرت ہوندی ہے کہ کدے کدے اپنے آپ تے غیرت آ جاندی ہے اپنی اکھیاں تے غیرت آ جاندی ہے کہ محبوب میرا ہے تے اے اکھیاں ویکھن دا کی لگ دیا نے عشق ویچ کدے کدے اپنے کنہ تے غیرت آ جاندی ہے کہ محبوب میرا ہوئے تے کانو دی آواز سنن دے کی لگ دینے عشق ویچ کدے کدے اپنے تے غیرت آندی ہے تے لوگاں دے تے کیا کہنے پھر تے دل کردہ انہوں کوئی ویکھے نا انہوں بس میں ہی ویکھاں اے منو ویکھے رات سومے تے آخری خیال میرا خواب میرے ویکھے سویرے اٹھے تے پہلا خیال ہی میرا سجدے چروبے تے دعاواں چو بھی منو ہی مگے کیونکہ شریک تے رب تو بھی برداشت نہیں نا انہیں بھی آکھا گناہ سارے ہی معاف کر دے مانگا پر شرک کیتا نا جب میرا شریک بنایا اے نہیں وارے بیچ عشق بیچ شریک نہیں وارے چاہتا آکھے دا محبوب نو کوئی وکھے بھی نا اے بس میرا ہی ہوئے وہ کسے ہندی دے شاعر نے آکھا سی نا کہ نینن میں جو آن بسو تو میں نینا جھانپ ہی لوں نینن میں جو آن بسو تو میں نینا جھانپ ہی لوں نہ میں دیکھوں اور کو نہ توہے دیکھن دوں زلیخا نو خیال آیا محبوب تے میرا ہے تے ای ویکھن دیاں کی لگ دیا نے ادھر یوسف ٹورے نا تو زلیخا پکار کے کہن دیاں وے سونیا گزرتے جامی پر کونڈ سارا نہ چکے آجے غیرت ویخ عشق دی آکھا کونڈ سارا نہ چکے آجے وہ کھانا بھی ہے پر غیرت ویخ اور میاں محمد بخش نے فرمایا نا کونڈ اٹھاؤ تے دیدار کراؤ تے عشق نہ پچھے ذاتاں رو برو سجن دے بہ کے کر لئیے دو باتاں او بولو موتیانے سبحان اللہ گرامی قدر حضرات یوسف گزر گئے وکھن والیاں دا کی حال ہویا پڑھاں قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدہ کھائیے جدی امی نے دس کے بھیجا نا کہ پترہ میں تینوں ساری زندگی محمد دے لنگر تے پالیا او سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے رضا فرما وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ شَلِ اللَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ پروردگار نے فرمایا جنہ یوسف دا جمال ویکھے آئے انہاں دی انگلیاں کٹ گئیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے وہاں کملی والے آئے میں تیرے حسن تو صدقے جاواں جنہ یوسف دا جمال ویکھے آئے انہاں دی انگلیاں دے ٹکڑے ہو گئے محمد دی انگلی ویکھ کے چن دے ٹکڑے ٹکڑے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ میں تینوں جو بھی بیان کرتا ہوں نما کے حسن یوسف ویخ کے ایک زلیخا بھول گئی پر کملی والیا تیرے اے ساری دنیا ڈل گئی میں ایک جملے چ ساری تقریر کر دے وہاں رب کعبہ دی قسم ساری دنیا دے حسینہ دا جمال ایک پاسے محمد دی زلف دا وال ایک پاسے زلیخا یوسنو جے ویخ لیندی
کدے پیچھے نہ یوسف شامی دے پیندی حسن یوسف دا بھی بڑا کمال ہے جس دن حضرت یوسف دی بولی لگی نا مصر دی منڈی وچ پہلے بھائیاں نے ویچا نا بھائیاں نے تے 32 کھوٹے سکیاں تے ویچ دیتا کنیا تے کھوٹے سکے تے 32 تے پتہ کیوں ویکھے صوفیاء نے دی بھی وجہ لکھی ہے ایک دن حضرت یوسف بچپن چ آئینہ ویکھیا اپنی صورت نظر آئی تے خیال پتہ کی آیا بچپن خیال آیا میں نبیاں دا پتر ہاں میں بھی نبی ہاں میرا ابو بھی نبی ہے میرا دادا بھی نبی میرا پردادا بھی نبی تے میں تے نسل در نسل نبیاں دا پتر ہاں تے بڑا ہی سونا وا جے ہوندا نا میں کسے غلام دا تے ہوندا بھی ایڈا سونا تے میری تے منڈی لگنی سی بولی تے جے لگدی بولی تے جڈا میں سونا نا تے میں تے بڑا مہنگا وکدا پر میں تے نہیں نہ وکنا میں تے نبیاں دی اولاد ہاں پر جے کدے وکدا تے بڑا مہنگا وکدا جڈا میں سونا اتوں آواز آئی سونیا حسن تے مان نہ کری میں کھوٹے سکیاں تے وکا دینا 32 کھوٹے سکیاں تے وک گئے تے جدو او مصر دی منڈی چ ویچن دی واری آئی نا تے اوتھے پہلی بولی 10 لکھ دی لگی دوسری 20 لکھ دی تیسری 30 لکھ دی چوتھی 32 لکھ دی آواز آئی تے یوسف رون لگ پے وہ جنہیں خریدیا سی نا مالک ابن زغر جدا نام سی موڑے تے ہاتھ رکھ کے کہنے لگا رویا کیوں ہے فرمایا اوتھے 32 کھوٹے سکیاں تے وک گیا اتھے 32 لکھ مل لگ گیا تے وکنا اجے بھی نہیں اتوں آواز آئی سونے اوتھے ویراں ویچیا سی ایتھے اسی مل لاون لگے ہاں پر یار میں ہن آتے گیا ہی ایسے ویڑے ویچ میں گل کر ہی جاواں نہ ویچن والے نو پتہ کنوں پہ ویچنے تے نہ خریدن والے نو پتہ کنوں پہ خریدنے او بھی بے قدرے تے او بھی بے قدرے یوسف دی قدر انہاں نو کی ہوئے وہ جڑے ویچن تے ہی آگئے مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ فرماتے ہیں خریدن تے ویچن دا پتہ تے پھر لگدا جے قیمت یعقوب کریں دے تے مل زلیخا لیندی بھائی یوسف دی قدر تے دو ہی بندیاں نو نا یا تے دے ابو یعقوب نو پوچھ تے یا زلیخا نو پوچھ ایتے نہ ویچن والے نو پتہ کنوں پہ ویچنے نہ خریدن والے نو پتہ کنوں پہ خریدنے تے آپ فرماتے نے خریدن تے ویچن دا پتہ لگدا جے قیمت یعقوب کریں دے تے مل زلیخا لیندی جان دیندی ایک دید دے بدلے او بھی قبول نہ پیندی لکھاں کروڑاں دیاں بولیاں پہ لاندے تے کدے یعقوب ویچ دے تے زلیخا خرید دی تے کہندی ایک دید کرا دے جان دے دے مانگی تے یعقوب نے آکھے نا سی یہ بھی نہیں قبول یہ کدے قیمت والے تے قدرہ والے ویچن تے خرید دی گرامی قدر حضرات یوسف علیہ السلام دی بولی لگی تے 40,000 لوگاں دے پتے پھٹ گئے لوگ مر گئے یوسف دا جمال وے کے لوگاں دے پتے ہی پھٹ گئے میں کیوں آکھیا کہ ساری دنیا دے حسینہ دا جمال ایک پاسے محمد دی زلف دا بال ایک پاسے میں اس تو بولے آئے کہ یوسف حسین نے پر انہوں نے وے کے دنیا مر گئی میرے نبی قبر چاہنا مردیاں اٹھ کے بہ جانا ہے اتھے مر رہے تھے زندہ ہو رہے اتھے حسین وے کے مریا جا رہے تھے حسین وے کے لوگاں مردے قبر چٹھ کے بہ جانا ہے تیری زلف دے بال تو صدقے نوجوانوں جدو دے بدو ہاتھے رہے تو دیاں واللہ زلفاں بھی کر دیا نا دوبارہ جملہ بولا سارے نو سمجھ آ جائے جدو دے بدو ہاتھے رہے تو دیاں واللہ زلفاں بھی کر دیا وکھن والے نو انج لگدا جی میں رب دے کعبے تے کالا غلاف چڑھایا ہے چلو میں بڑا واپس آواں او پینڈو کہنے لگا کہ تو میرا محبوب بجے وکھے نہیں میں تینوں نہیں پتا میرا یار کڈا سونا ہے حضور نے فرمایا چل تیرا یار بڑا سونا ہوئے گا پھر منوں دمکیاں کیوں لگانا ہے او پینڈو کہنے لگا جی تسی منوں نہ مذاق پہ کر دے سو تو میرا پتہ کی دل پہ کر دا سی بڑے غصے نہ حضور فرما لگے جی کی دل کر دا سی کہندہ طواف کر دے میرا جی پہ کر دا سی میں جا کے نہ اپنے نبی نو تیری شکایت لگا دے وہاں تے آکھاں جی بندہ منوں تنگ کر دا تے مذاق پہ کر دا پینڈو سمجھ گئے تے انہوں ذرا پوچھو نا نبی کریم بڑے ہیں نا پیار نہ فرما لگے چل جا جا نہ جا کے اپنے نبی نو میری شکایت لگا
جا جاندہ کیوں نہیں جا نبی نے شکایت لگا نا میری او پینڈو ہن جڑا جملہ بول لگیا کہن لگا میں نو کعبے چکھلو کے کعبے دے رب دی قسم اج تیری میں شکایت لگا دینی سی سرکار فرمایا جاندہ کیوں نہیں جڑا جملہ میں بولن لگا تو انہوں کدے ستیاں بھی رات یاد آیا تڑپ جایا کروں سنی ماما دے پترو کہن لگا شکایت تیری اج لگ گئی سی حضور فرمایا جاندہ نہیں کہندہ جے تو کدے ڈا سونا نہ ہوندہ جے تو کدے ڈا سونا نہ ہوندہ تے شکایت تیری اج لگ گئی سی